تو پتری تیرے نال کی ہونا ہے؟ تو ایڈا بڑا ظلم کر کے تے تو پھر اج کہندا پیا جو ہن سکھاں نال انج ہو جانا ہے، پھر تو نال اے تشبیہ دینا مدینہ پاک دے نال انہاں تے تو شہراں نال جناب تو کہندا جیسے مدینہ پاک ہمارا، کیڑی نسبت نال تو گل کیتی؟ تینوں پوچھن والا کوئی نہیں، تو اتنا بے لگام ہو گیا؟ اپنی زبان نو لگام دے، ہاں تو حکومت کر جڑی تو کرنی ہے۔ کدی تو کہنا ریاست مدینہ، کیڑی اتھے ریاست مدینہ والی گل ہے؟ سانو دس تو صحیح نا، ساڈیاں زباناں اس قابل ہی کوئی نہیں ہو نالم تے تو مڑ کے نہ تشبیہ دینا موڑ مجھ ریاست مدینہ۔ ریاست کیڑی ریاست مدینہ ہے؟ دساں تو ذرا مینوں ایک ریاست مدینہ، کیڑی ریاست مدینہ؟ ایک دس 13 مہینے کیڑی ریاست مدینہ دی ایک گل اتنے ہوئی ہے؟ یہ دونوں لفظوں تو باز آ جا۔ یہ میں تینوں اج برکت رات دی میں تینوں یہ گل کر رہا کہ کسے غیر دا کوئی اتنے ہو رہا مرے یا دی اتنے مڑی ہوئے، سانو یہ نال کوئی غرض کوئی نہیں۔ رسول اللہ دے شہر نہ تشبیہ دینا بند کر دے۔ ہاں جی، تو اتنا بے لگام ہو گیا؟ تو کی سمجھنا تیری طاقت ہے کوئی مرعوب ہو جانا ہے؟ اسی نہ اسی کسے کو بھی مرعوب کوئی نہیں۔ ہاں ہاں، تسی رنجیت سنگھ دا مجسمہ بنا کے وہ تھلے لکھیا ہے شیر پنجاب ہے، یعنی رنجیت سنگھ تہاڈیاں دھیاں چک کے لے جاندا رہا۔ سنہری مسجد جو انہیں گھوڑے بدے رکھے، بادشاہی مسجد رنجیت سنگھ نے گھوڑے بدی رکھے، اسلام دی انہیں جناب ہر چیز دے مذاق اڑایا، اور شرف النساء دی قبر کھود کے انہیں تو جناب قرآن تے تلوار کڈی، اور او دے تھلے تو لکھیا شیر پنجاب، تسی لکھایا او دا مجسمہ بنا کے شیر پنجاب رنجیت سنگھ یا داتا علی حجویری؟ نہ کدی اخبار کوئی پڑھے، نہ کدی مطالعہ کیتا، نہ تاریخ کوئی پڑھی، بس لینا جناب وہ نعت خان 20 قسم دے کپڑے پا کے آ گئے، تو انہیں جناب وہی جناب رنگ ڈھنگ پا کے جناب سج گئے گلیاں بازار، گلیاں میں لائٹاں لا دیو تے بازاراں میں لا دیو، تخت ہوتے انہاں نو بٹھاؤ جڑے رنجیت سنگھ نو شیر پنجاب لکھ، انہاں نو لایا ہی اس پاسے نا۔ رنجیت سنگھ کیڑی گل دا شیر پنجاب ہے؟ اور اقبال کو تو پوچھنا سی رنجیت سنگھ کیتا کیوے؟ اے رنجیت سنگھ ہوے جنہیں تہاڈی دھی دی قبر کھول کے قرآن تے جناب شمشیر چکی۔ اقبال کہندا جس دن مسلماناں دی دھی دی قبر کھول کے اے رنجیت سنگھ کانے نے اینے جدوں جناب قبر کھودی تے قرآن تے تلوار چک کے لے گیا، اقبال کہندا او دن مسلمان سارے مر گئے سن جے اپنی دھی دی قبر دی حفاظت بھی نہیں کر سکے سن۔ کیڑے پاسے تسی قوم نو لے جانا چاہندے ہو؟ پوری تاریخ اسلام 1400 سال تسی پورے اسلام نو پہ گئے ہو تسی۔ انج نہیں ہونا، بالکل انج نہیں ہونا۔ اپنیاں کرو حکومتاں تے رسول اللہ دے مبارک شہر دا نا استعمال کرنا بند کر دے۔ ہاں